الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی افضل رسلہ وسید الانبیاء ماہ الذنوب والخطا منبع الجود والعطا صاحب الشفاعت والمقام واللواء الذی دنا فتدلی فکان قاب قوسین او ادنا فأوحى إليه ربه ما أوحى محمد المصطفى أحمد المجتبى الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وأصحابه الكرماء والشرفاء والتابعين لهم بالإحسان إلى يوم الجزاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم صدق الله العظيم۔ سارے بھائی محبت نال، احترام نال، عقیدت نال نبی کریم علیہ السلام دی بارگاہ درود پاک دا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم منزہ عن شریک فی محاسنہ فجوہر الحسن فیہ غیر منقسم یا اکرم الخلق مالی من الوذ بہ سواک عند حلول الحادث العممی ولن یدیک رسول اللہ جاہ کبیز الکریم تجلی باسم منتقمی محمد تاج رسول اللہ قاطبتا محمد صادق الاقوال والکلم رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری قسمت جگانا تیرا کام ہے۔ تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری قسمت جگانا تیرا کام ہے۔ میری آنکھوں کو ہے دید کی آرزو، رخ سے پردہ ہٹانا تیرا کام ہے۔ تیری چوکھٹ کہاں اور کہاں یہ جبیں، تیرے لطف و کرم کی تو حد ہی نہیں۔ جس کو دنیا میں نہ کوئی اپنا کہے، اس کو اپنا بنانا تیرا کام ہے۔ توشہ آخرت ہے ثنا خوان کا، ذکر کرتا رہے تیرے فیضان کا۔ نعت تیری سنانا میرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ اور آخری وقت ہو تیرے بیمار کا، ایک قطرہ ملے جام دیدار کا۔ اس پہ آمین بھی کہہ دو، دعائیہ الفاظ ہیں۔ آخری وقت ہو تیرے بیمار کا، ایک قطرہ ملے جام دیدار کا۔ آخری میرے دل کی ہے حسرت یہی، اب یہ حسرت مٹانا تیرا کام ہے۔ میرے دل کا سکون، میرے دل کی صدا ہے ظہوری ثنائے حبیب خدا۔ اب یہ صدائے عقیدت عباد صبا، جا کے ان کو سنانا تیرا کام ہے۔ اللہ تعالیٰ جل مجدہ الکریم دی حمد و ثنا اور اس دے پیارے محبوب سید المرسلین خاتم النبیین امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی پاک مقدس بارگاہ دے اندر ہدیہ درود و سلام بسادت و احترام عرض کرن تو بعد بانی محفل برادر مکرم حضرت علامہ محمد امام بخش صاحب زیدہ مجدہ، علماء اکرام، دیگر حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کافی دیر تو محفل پاک شروع ہوئے، آپ حضرات نے تلاوت و نعت دے نال نال علامہ صاحب دا بیان بھی سماعت فرمایا۔ چند ایک گلاں جس محبوب صلی اللہ علیہ وسلم دی ذات دی خاطر اس محفل پاک چائے ہو، انہاں دی ذات دے حوالے نال چند گلاں عرض کر کے میں اپنی گفتگو سمیٹ ساں۔ دعا کرو اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی، اساں ساریاں نوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی جڑی آیت کریمہ
میں تواڈے سامنے پڑھن دا شرف حاصل کیتا۔ اللہ ارشاد فرماندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اللہ فرماندا کہ میرا احسان ہے مومناں دے اتے کہ میں مومناں نو اپنا رسول عطا فرمایا۔ میرا احسان ہے مومناں تے کہ مومناں نو میں اپنا رسول عطا فرمایا۔ آیت کریمہ دے شروع چ دو لفظ کھلوتے ہیں لقد، کی کھلا؟ اے عربی زبان دے وچ نا جس جگہ تے ایت دے شروع چاویں تو اس دا مطلب یہ ہوندا کہ اس تو پہلے قسم چکی جا رہی ہے۔ کہ چکیا جا رہا ہے؟ تو ہن ترجمہ کرو اس قانون نو سامنے رکھ کے، تو فرمایا گویا کہ اللہ تعالیٰ فرما رہا کہ مینوں میری ذات دی قسم ہے کہ میں تواڈے تے احسان کیتا جے تانوں اپنا رسول عطا فرما دیتا۔ تھوڑا جہا غور کرسو، میں ایک مسئلہ تانوں سمجھان دی کوشش کرساں، امید ہے سمجھا لیساں کہ قسم چاون دی ضرورت کدن پیش آندی۔ تسی معاشرے چ رہندے ہو نا، قسم چاون دی ضرورت کدن پیش آندی؟ جدن تسی کسی نال گل کیتی تے اگلا بندہ تواڈی گل دا انکار کر چھوڑے تو پھر تسی قسم چیسو، انجے ہے نا؟ تواڈی گل سن کے کی آکھے بھائی میں نہ مندا تو پھر تسی قسم چاہ کے اگلے بندے نو یقین دہانی کران دی کوشش کرسو، یا تساڈی گل سن کے تواڈی گل دے وچ شک کر باوے پھر تسی قسم چکسو تاکہ اگلے بندے نو یقین ہو جاوے کہ یہ بندہ گل پہ سچی کردا۔ یہی دو موقع ہوندے قسم چاہن دے کہ نہیں، کہ اگلا بندہ تواڈی گل نہیں پہ مندا یا تواڈی گل دے وچ شک پہ کردا تاں تسی قسم چکسو۔ ہن تھوڑا جہا غور کرو کہ گل کردا کون پہ ہے؟ لقد من اللہ علی، اللہ تے کردا کہندے نال پیا اپنے حبیب دے نال صلی اللہ علیہ وسلم دے نال، کہ اے ذہن وچ تواڈے آندا بھائی حضور نو اللہ دی گل دا انکار ہوگے؟ بولو بالکل نہیں۔ سرکار شک کریں اللہ دی گل دے وچ ہو سکدا بھلا؟ نہ ایتھے انکار ہا تے نہ شک ہا، تو پھر رب قسم کس گل تو چاہیے؟ سوال بندا کہ نہیں بندا؟ نہ اگے انکار ہے تے نہ شک ہے، تو پھر رب قسم کیوں چاہ رہا؟ مفسرین اکرام فرمانے قسم دی ایک تری جا بھی ہوندی کہ گل کرن والے نو اپنی گل پیاری اتنی لگدی کہ جدن ہی گل کردا قسم اٹھا کے کردا۔ یار دے بھیجن دی گل رب نو پیاری اتنی لگی کہ رب نے قسم اٹھا کے فرمایا کہ مینوں میری ذات دی قسم ہے کہ میں تواڈے تے احسان کیتا کہ تانوں اپنا رسول عطا فرما دیتا۔ پتہ چلا انکار وجہ نہیں تے شک بھی وجہ نہیں، گل اے کہ اپنے یار دی گل رب نو پیاری اتنی لگدی ہے تے یار دے دنیا تے بھیجن والی گل اللہ نو پیاری اتنی لگدی، تاں واسطے رب قسم چک کے فرماندا کہ میں قسم چک کے آدا پیاں کہ میرا احسان ہے تواڈے اوتے کہ تسانوں میں اپنا محبوب عطا فرما دیتا۔ توجہ ہے تواڈی؟ ایک اور گل بھی سمجھ دے جاؤ، کسے نال چنگیائی کر کے بھلا کر کے نیکی کر کے احسان جتاونا چنگی گل ہے؟ بولو یہ مسئلہ تو تسی جان دے ہی ہو سن۔ قرآن وچ اللہ بھی فرماندا کہ لا تبطلوا صدقاتکم بالمن والاذا، کہ کسے نال چنگیائی کرو تو احسان نہ جتایا جے، جے احسان جتلا سو تو کیتی نیکی برباد ہو ویسی، تانوں کیتی نیکی دا اجر ثواب رب دی دربار وچ کوئی اجر دی امید نہ رکھیا ہے جے احسان کر کے نیکی کر کے جتا بیٹھو۔ اللہ منع کیتا کہ کوئی؟ بولو تے اس آیت دے وچ آپ احسان جتایا کہ کوئی نہ؟ لقد من اللہ ہو اتھے احسان آپ جتائی بیٹھا تے سانو کی آکھنا کہ احسان نہ جتایا جے جے کیتی ہوئی نیکی تواڈی برباد ہو ویسی۔ سمجھ آندی پئی تانوں؟ ہن ذرا غور کرو، میرے جہا کوئی مولوی تو ہو سکدا گل کرے کچھ تے عمل اپنا کچھ کرے، آپ آکھے کچھ تے کرے۔ ساڈے جہا مولوی تو کر سکدے ہیں، کیا اللہ دی ذات دے بارے سوچیا جا سکدا؟ آکھے کچھ تے کرے کچھ، انج ہو سکدا؟ آکھنا کہ پیا اللہ فرماندا پیا کہ احسان نہ جتایا جے، نیکی کرو تو احسان جتاؤ نہیں، تے آپ کی کردا پیا احسان جتائی بیٹھا۔ سمجھ نہیں آنی پئی تو مفسرین اکرام تے علماء اکرام گل سمجھائی، فرمایا جس احسان جتان تو منع کیتا وہ ہور احسان ہے، تے جیڑا آپ جتائے اس وہ ہور احسان ہے۔ کسے نال نیکی کر کے جتاونی اس نیت دے نال کہ اگلا بے عزت ہو جاوے، ذلیل ہووے، رسوا ہووے، اودی قدر گھٹ جاوے، اس نیت نال احسان جتانا تا جائز، اگلے نو شرمندہ کرن واسطے احسان جتانا جائز۔ تے کدی احسان اس تو جتلایا جاندا کہ کسے نو دتی ہوئی شے دی اگلے نو قدر نہیں پئی ہوندی،
اگلے نو احسان پہ جتایا جانا کہ احسان جتاویے تاکہ بے قدری نہ کرے، ملن والی شے دی قدر کرے تاکہ قدر کر کامیابی دے دولت سمیٹے۔ مثال نال دوواں نو سمجھانا، تواڈے گھر کوئی بال پڑھدا رہے، تسی اودے تے خرچہ کرو، پڑھاؤ، اودی جُتی کپڑی دا انتظام کرو، تعلیم دا انتظام کرو، جلے پڑھ لکھ کے وڈا افسر بن ونجے، عزت دی کرسی دے اوتے بیٹھا ہوئے، عزت احترام دے نال بیٹھا ہوئے، تساں ویکھ کے آکھو اے اوہ نہیں جڑا میرے ٹکڑیاں تے پلدا رہیا، اے میرے گھروں روٹی کھاندا رہ گیا، میں انہوں جُتی کپڑا لے کے دیتا، اے احسان جتلاونا جائز ہے بھلا؟ بولو، اینج کرے سی تا کیتی نیکی کی ہو ویسی برباد ہو ویسی۔ ایک اور صورت ہی ہوندی احسان جتلان دی، وہ بھی سنو مثال نال۔ ایک غریب مریض ہے، دکھیارا ہے، اپنی بیماری دیاں جا جا تو دوائیاں کیتیاں تے کوئی علاج صحیح کوئی نہ ہو سکیا، بیماری دور کوئی نہ ہوئی، بیماریاں دا ماریا تے دکھاں دا ماریا، کسی حکیم کو لگا گیا، اپنا دکھڑا سنیندا تے نال حکیم نو دسدا پیا بھائی بڑیاں دوائیاں کیتیاں کدائیں بھی سکھ نہیں ملیا۔ حکیم دے دل وچ ترس آ ونجے، ڈر پیدا ہو ونجے، خوف خدا دی وجہ تو ترس کردے ہویاں اپنے دواخانے دی دوائی چک کے قیمتی جئی مریض نو دیوے تے دے کے آکھے بھئی میں پیسے شیسے کوئی نہیں لینے، تو بڑے دھکے کھادے ہوئے، مصیبتاں جھلیاں ہوئیاں، چل مفت وچ دوائی لے ون۔ ہن مریض دوائی نپے تے مریض دے چہرے تے رونق کوئی نہ آوے، مریض خوش کوئی نہ ہووے، تے حکیم نو پے ویندا شک بھئی میں دتی نو دوائی مفت، پیسے نال لے لے کے کھادی اس تے آرام آیا، اے مفت پئی لبدی تے کدائیں انج نہ سمجھے کہ اے دوائی انہاں نالوں بھی گئی گزری، ایویں دی پھکی ہے تے راہ وینے کدائیں سٹ کے تے ضائع کر کے اپنی صحت برباد نہ کر باوے۔ ہن حکیم نو آدھا او بیمارا ایس پھکی نو ایس دوائی نو عام دوائی نہ سمجھی، میرے دواخانے دے وچ ایڈی قیمتی ہور دوائی ہے ہی کوئی نہ جیڑی اے قیمتی پئی ہے، اے تو میں تیرے تے بھلا کیتا تے تینوں مفت وچ دے چھڈی۔ اے احسان جتلانا جائز ہو سی؟ بولو، اے تواڈی عقل ہی مندی پئی، اے احسان جتلانا جائز ہے؟ کس واسطے جتا رہا؟ کیونکہ حکیم سمجھدا پیا کہ میری دوائی نو گھٹیا سمجھ کے تے ضائع نہ کر چھوڑے، ہے قیمتی، کھاوے تاکہ دی صحت بنے۔ توجہ ہے؟ بلا تشبیہ و بلا مثال، جی میں حکیم دے سارے دواخانے دے وچ ایڈی قیمتی دوائی ہور کوئی نہ آئی، انجے رب دے سارے کارخانے قدرت وچ اپنے یار جیا قیمتی ہور ہا بھی کوئی نہ، تے رب نے بھیجیا اس یار نو عبداللہ پاک تے سیدہ آمنہ پاک دے گھرچ تے شکل دیتی انسانہ ورگی، دو ہاتھ بھی دیتے، دو پیر بھی دیتے، دو اکھاں بھی دیتیاں، بولن والی زبان بھی دیتی، ساڑھے جائی شکل و صورت بھی عطا فرمائی، تے خطرہ ہا کہ کوئی ویک کے اے سمجھدا کہ ساڑھے جائے انسان تے نیڑے لگن دی کیڑی ضرورت ہے؟ اللہ نے فرمایا خبردار، اپنے جیا سمجھ کے تے میری اس نعمت دی بے قدری کر کے کدائیں برباد نہ ہو ونجے آئے، میرے یار دے لڑ لگے آئے، پھر کیا ہے اللہ اس تا کتنی عطا فرماندا ہے۔ ہن سمجھ آئی رب احسان کیوں جتایا؟ کہ میری نعمت دی بے قدری ایڈے ورگا قیمتی ہور ہے ہی کوئی نہیں جہان دے وچ، ایڈی اعلیٰ ذات ہور ہے ہی کوئی نہیں۔ اللہ اس تو فرمایا کہ میرے یار دے بڑا لڑ تا لگیا ہے، اے کول بویا ہے تے صحیح، ہاتھ ہاتھ دے ویا ہے، پھر ویکھیا ہے رب تانوں اس تا کتنی عطا فرماندا ہے۔ اے آپ سمجھ ویسو ابو جال ویکھیا ہا حضور نو کہ نہیں؟ اے اکھاں نال ویکھیا ہاسو؟ سرکار دا زمانہ پاک پایا ہاسو کہ نہیں؟ حضور دے دور مبارک وچ رہیا، کوئی فائدہ پایا؟ لڑ جی کوئی نہ لگا۔ تے داتا صاحب حضور نو ویکھیا؟ بولو، پیر سیال ویکھیا؟ خواجہ اجمیری ویکھیا؟ صدیاں بعد آئے تے صرف اس ذات دے نا دا وظیفہ تسبیح تے پڑھیا تے رب اس تا کتنی عطا فرما چھڑیاں۔ اللہ دسنا چاہنا کہ جیڑی یار علی نعمت دیتی نا، یہ نعمت کوئی عام نعمت نہیں، دی بے قدری نہ کرے آئے، قدر کرے آئے، بے قدری کر کے اپنی زندگیاں برباد نہ کر چھڑے آئے، قدر کر کے نال تا لگے آئے، پھر وکھیا ہے اللہ اس دیاں کتنی عطا فرماندا ہے۔ ایتھے ہن ایک گل سناندا چلنا، خیبر دی جنگ ہوئی نا، سرکار نے جڑی جنگ کیتی خیبر دے یہودیاں دے نال، تے خیبر دے یہودی پہ تیاریاں کریں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال لڑن دیاں، تے خیبر دے یہودیاں چ ایک یہودی ہے جدا نام ہے عامر، کی نام ہے؟
اے یاد رکھنا کی نہ آیا؟ اس یہودی دا غلام ہے جس دا نام ہے اسلم. اے اسلم غلام اس یہودی دیاں بکریاں چریندا ہے. کی کریندا ہے؟ بکریاں چریندا ہے. ایک دن بکریاں چرا کے گھر گیا تے ویکھیا کہ مالک بھی تے علاقے دے ہور لوگ ہی پہ تلواراں تیز کریں، برچھیاں تیار کریں، تیر کمان پہ سدھے کریں، کماناں دے پھل پہ لاویں. پوچھیا کہ پہ کریں دیو؟ انہاں آکھیا بھائی تیاری پہ کرنے ہاں. مکے مدینے چ ایک شخص آیا جہدا نام ہے محمد تے نبوت دا دعوے دار ہے تے اودے نال ساڈی جنگ ہونی. کہنے نال گل پئی ہوندی اسلم دے نال. کہندے نال اے غلام کہندا ہا عامر یہودی دا. جداں اسلم نے گل سنی نا کہ انہاں جنگ کرنی ایک شخص دے نال جہدا نام کی ہے محمد تے او نبوت دے دعوے دار ہیں صلی اللہ علیہ وسلم. اس آکھیا ہووے نہ ہووے جدن او ایتھے آئے نا میں ملساں ضرور انہاں نے جا کے. اگر وہ بکریاں چھیڑے ریوڑ بکریاں دا لے کے اس راہ تے جا کے بکریاں چراوے جس راہ تو حضور نے آنا سی. آخر سرکار تشریف لے آئے. جب سرکار تشریف لے آئے تے عامر یہودی دا غلام اسلم اے جا کے ملیا نبی کریم علیہ الصلوۃ والسلام نو تے مل کے پوچھدا بھائی دسو تواڈی دین شریعت کے وے جدی تسی دعوتاں دیندے ہو؟ سمجھ آندی کوئی؟ نبی کریم علیہ السلام نے صرف دو گلاں کیتیاں. غور کریا. سرکار فرمایا میں لوگاں نو اسلام ال بلیندا تے دوسری میری دعوت یہ ہوندی کہ لوگاں نو آداں بھائی پڑھ لو لا الہ الا اللہ محمد رسول اللہ. بس اے دو گلاں کیتیاں سرکار نے صلی اللہ علیہ وسلم. اسلم یہودی نے جدن یہ گل سنی پوچھدا سرکار کولو جی میں کلمہ پڑھ لیواں تے مینوں لبسی کی؟ میں بھی کلمہ پڑھ لیواں تواڈے لڑ لگ جاواں تے تواڈا دامن نپ کے بہ جاواں تے مینوں کے لبسی؟ اللہ دے نبی فرمایا جے تو اسلام تے ثابت قدم رہے ہوں تے رب تینوں جنت عطا فرمائے. اللہ تینوں اچھا ہن گل سنیا ہے پتہ لگ سی رب احسان جتلایا کیوں. اے یہودیاں دا غلام مزدور سارا دہاڑے بکریاں چران والا جداں سرکار فرمایا نا کلمہ پڑھ سے تے رب تینوں دے سی تے سرکار نو آدا یا رسول اللہ میڈے جے کچھ نو بھی جنت لب ویسی میرے جے کچھ نو بھی. سرکار فرمایا لب ویسی. آقا میرے تو پسینے چو بدبو آندی ہے مین بھی لب ویسی. فرمایا لب ویسی. میرا قد چھوٹا لوگ مینوں نہیں چنگا سمجھ دے. فرمایا کلمہ پڑھ رب تینوں جنت عطا فرما چھوڑے سی. اے ہے انہاں دے لڑ لگن دا فائدہ. آدھا ٹھیک ہے جی ہاتھ اگے کرو مینوں بیعت بھی کرو تو میں تہاڈا کلمہ بھی پڑھ دوں. نبی کریم علیہ السلام نے کلمہ پڑھایا تو ہن حضور نو پہ آکھے یا رسول اللہ میں ہن واپس گھر نہ آویندا میں راساں ہی تہاڈے کول گھر نہ آویندا ایتھے راساں بھی تہاڈے کول. تے نبی کریم علیہ السلام نو آکھن لگا یا رسول اللہ بکریاں ہیں ڈھیر ساریاں جیڑیاں میں اپنے مالکاں دیاں چریندا ہاں بکریاں ڈھیر ساریاں انہاں دا کی کرنا؟ اے حضور دی دیانتداری اسلام انجے نہیں پھیلیا. سرکار نے فرمایا سانو بکریاں دی کوئی ضرورت نہیں. بکریاں نو روڑے مار کے چک چا اپنے مالکاں کو لگ ویسن تو کلمہ پڑھ لے تو ایتھے رہ تیری آخرت چنگی بن ویسے. کلمہ پڑھیا بکریاں نو چک چھوڑیا مالکاں ہال تے خود حضور دے نال لگ کے بہ گیا. سنگ رلیا کہ کوئی نہ قدر کیتی اس کے کوئی نہ کلمہ پڑھ لے. اس ادے جنگ دے وچ جڑے گئے نا جنگ خیبر تے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے. یہ تو تمہیں پتہ نا کہ خیبر دا قلعہ فتح کہیں کیتا ہے مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ نے. جدوں حضرت علی جان لگے تو اسلم ہی پچھو پچھو ٹر پیا. ایڈے جنگ دے وال بھی کوئی نہ ہی جاندا تے نہ کوئی جنگ کرن دا طریقہ جاندا. ساری زندگی بکریاں چرائیاں ہاسو ہن حضور دے لڑ لگیا تے دل کیتے چلو میں بھی ٹر پاؤں. مولا علی دے پیچھے پیچھے بھی ٹر پیا. دشمن اللہ کوئی تیر آیا لگا اسلم نو تے اسلم دی جان اتھے مک گئی شہید ہویا فوت ہویا. اللہ دے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایدی لاش تے آئے تے سرکار نے فرمایا ویکھو ایس نو جس کلمہ پڑھیا تے ایک نماز پڑھن دا بھی ٹائم نہیں ملیا نماز ایک بھی نہیں پڑھی تے رب نے اس نو بھی جنت عطا فرما دی. دی لاش تے کھلو کے سرکار نے فرمایا اللہ تیرے پسینے دی بو نو خوشبو وچ بدل دیتا. اللہ تینوں سونا بنا دیتا.
اللہ تینوں عزتاں عطا فرما دیتیاں. ہن وہ صرف اسلم نہیں، حضرت اسلم رضی اللہ تعالی عنہ ہیں. زمانے بھر دے غوث کتب ابدال کٹھے ہو جاویں اس اسلم دے پیراں دے خاک ورگے بھی اے لڑ لگے حضور دے تے اللہ نے عزتاں عطا فرما دیتیاں. پتہ چلیا کوئی عام نعمت نہیں رب نے دیتی، نعمت ہے ہی قیمتی دی، اتنی زیادہ قیمتی ہے یہ دین تے احسان ہی بندا. ہاں اللہ دے محبوب ہے کہ کوئی نہ. تو ان پتہ دنیا چی کسی دی کسی نال یاری ہوئے تو لوگ اپنا محبوب دوے نو وکھاونا بھی گوارا نہیں کریں دے. انجے ہے کہ نہیں؟ دل اے کریندا کہ میرے یار ال کوئی غیر ویکھے ہی نہیں. اودی کرم نوازی تھوڑی ہے کہ جے صرف اپنا محبوب سانو وکھایا ہی نہیں، سانو اپنا محبوب عطا ہی فرما دیتا. اس وقت عطا فرمایا جدوں پھل سٹن والے کوئی نہیں، نعرے لاون والے، بلکہ پیراں ہیٹھ کنڈے وچھان والے، پتھر مارن والے، دکھ دین والے، تکلیفاں دین والے. اس حالت دے وچ اپنا محبوب عطا فرمایا تے نال محبوب نو آکھیا فصبر کما صبر اولو العزم من الرسل. سونیا تو بھی انہاں تکلیفاں جھل کے صبر کر تے میں بھی تیرے دکھ ویکھ کے صبر کرے سا. تو بھی صبر کر تے میں بھی صبر کرے نا. محنت کر تاکہ تیرے امتی جنتی بن جاون. اللہ نے کرم نوازی کیتی کہ کوئی نہ. دنیا تے کسے دا یار مریندا پیا ہوئے تے محبت کرن والا اپنے یار نو مریندا ویکھ کے کرے کچھ نہیں تے محبت ہی سچا کہ جھوٹا. لوگ کی آکھسن بھئی یار کٹیندا پیا ہسو تے اس کوئی مدد بھی کوئی نہ کیتی، کچھ بھی کوئی نہ کیتی اس تے بندہ مدد کر بھی سکدا ہوئے پھر بھی کوئی نہ کرے. تے رب دے یار نو تھوڑیاں تکلیفاں پہنچیاں، بہت زیادہ پہنچیاں کہ نہیں پہنچیاں. اللہ ویکھدا پیا ہے کہ نہیں ویکھدا پیا ہے؟ کچھ کر سکدا ہے کہ کچھ نہیں کر سکدا؟ سب کچھ کر سکدا ہے. اٹھن والی انگلی نو چھڈو پورا ہاتھ نو بن سکدا ہے، کر سکدا ہے نا. تے بولن والی زبان نو واپس پا کے تے جان چھک لے ہاتھ کر سکدا ہے کہ کوئی نہ؟ سارا کچھ کر سکدا ہے. لیکن تکلیفاں دین والے تکلیفاں دتیاں تے رب نے آکھیا کہ ما کان اللہ لے یعذبہم وانت فیہم. سونیا مینوں جچدا ہی نہیں کہ میں انہاں نوں عذاب دیواں اس وجہ تو کہ تہاڈی ذات انہاں دے وچ موجود ہے. ساڈے تے مہربانی کردے ہویاں عذاب آ جاندا تے اس امت دی ہدایت دا سامان کون کریندا؟ اس امت نو راہ کون وکھا جاندا؟ رب نے فرمایا یار نو تو بھی صبر کر تے صبر میں بھی کرینا، تکلیفاں تساں بھی جلو تے تکلیف میں بھی برداشت کرینا تاکہ اس تکلیف دے بدلے انہاں گناہگاراں دی جنت دا سامان ہو جاوے. اے ویکھ لو سچی گل ہے جے حضور نہ ہوندے تو سانو رب دا پتہ ہووے ہا؟ او بولو اسا کلمہ پڑھ سکدے ہا سے؟ اسا رب دا نام لے سکدے ہا سے؟ سانو پتہ ہی کوئی نہ ہونا کہ رب ہے کون. اس زمانے دے لوگ ہے نا ہتھاں دے بنائے بت تے انہاں نوں سجدے پہ کرن. اے بتاں تو ہٹا کے رب دی بارگاہ جھکایا تے کہیں جھکایا؟ سرکار نے جھکایا کہ نہیں جھکایا؟ ایڈی وڈی نعمت حضور دے صدقے دے نال ملی کہ کوئی نہیں ملی؟ تے اس تو پتہ چلدا کہ دنیا کائنات دی ہر نعمت چھوٹی نعمت ہے، رب دے یار والی نعمت ساریاں نعمتاں نالوں وڈی نعمت. تاں واسطے اسی باقی نعمتاں دا بھی شکریہ ادا کرینے ہاں تے یار دے ملن تے اتنا شکر ادا کرینے ہاں جتنا ہور نعمتاں تے نہ کریندے ہوندے. وہ سمجھ آندی پئی کہ نہیں؟ لوگ کی ساڈے نال جھگڑ دین کہ پتہ نہیں کیوں کرے نے خوشی، کیوں جشن مناندے، کیوں رسول اللہ دی آمد دے تذکرے کرے نے. ٹل انہاں براواں بھی لاونے کوئی نہیں چھڈے. اے مہینہ ربیع الاول دا آن دی دل ہوندی لمبے لمبے پوسٹر بنا کے چھاپ کے لوکاں تقسیم کر کے منع کرن دی کوشش کرے نے. موجودہ حکومتی کسر کوئی نہیں چھڈی کہ مہنگائی اتنی کر چھوڑی کہ لوگاں نوں 3 ٹائم دا کھانا کھاونا بھی اوکھا ہو گیا. ہویا کہ نہیں؟ اوکھا ہوئی قوم کہ نہیں؟ لیکن سچی دسیا ہے حضور دے میلاد وچ کمی آئی؟ کوئی آئی کمی؟ جتنا ٹیل وی لا لیا انہاں سرکار دی یاد منانے وچ کوئی کمی آئی؟ کیوں نہیں آئی؟ وجہ ہے کہ مسلمانوں نو پتہ کہ بھاویں مہنگائی جتنی بھی ہو ونجے تے بھاویں اوکھے جتنے بھی ہو جاویے ساڈے سراں تے اتنے وال نہیں جتنے رب دے یار دے احسان ہیں. اگر حضور نہ ہوندے تو سانو کچھ بھی نہ لبدا، سارا کچھ لبیا ہی حضور دے صدقے نال ہے. لہذا جتنا ہو سکے حضور دے نا تے خرچ کر کے رب دا شکریہ ادا کریے کہ مولا تیرا شکر ہے کہ ہاتھ سے کچھ نہیں کہ تو اپنے یار دا مفت سانو امتی بنا چھڈیا. مہربانی کیتی اس کے کوئی نہ.
اے او نبی ہے جس نبی دے امتی بنن واسطے نبی ترس دے رہے. اے گل صرف سننے چھوٹی جئی سمجھو تو بڑی وڈی ساری. موسیٰ علیہ السلام پڑھی نا تورات کیڑی شے تے تورات وچ اس امت دا ذکر پڑھیا اے جڑے اسی بیٹھے ہیں. جلے شانہ پڑھیاں نا تورات وچ تے موسیٰ علیہ السلام نے عرض کیتی مولا اے امت میں نے دے چا اے امت. اللہ فرمایا موسیٰ پرائے مال تے کیوں ہاتھ پہنا؟ اے تیرے واسطے نہیں، اے میرے احمد مرسل پاک دی امت ہے. اے پرایا مال ہے تینوں نہیں لب سکتے. اور موسیٰ علیہ السلام اتنی شانہ پڑی بیٹھے ہیں اللہ دی بارگاہ پہ عرض کریں یا اللہ جی امت نہ دینا تو میں نے اس نبی دا امت ہی بنا دے. یا اللہ جی امت نہ دینا تو میں نے اس نبی دا او دعاواں پہ کر دین او ترس دے پہنتے سن اللہ مفت چ امتی بنا چھے. کوئی شے لئی ساڑے کو کوئی خرچہ ہویا ساڑا کوئی شے ساڑے کو منگی اس بس صرف اے آکھے اس کی ملن والی نعمت دی قدر کرے آئے. بے قدری نہ کرے آئے تے مفت سانو اپنے یار دا امتی بنا چھڑیا. مہربانی کیتی اس کے کوئی نہ اتنی قیمتی ذات سانو عطا فرمائی کہ جدے دامن نہ لگیا نا بلال رنگ دا کالا ہوٹھ موٹے تے ناک مبارک چپٹی تے وال گھنگریالے تے سرکار معراج تو واپس آئے تے فرمایا بلال رب دی جنت وچ تیرے پیراں دی آواز نو میں اپنے تو اگے اگے سنیا. اس طرح لبیاں کہ کوئی نہ اے اوہ غلام ہے جڑا بازاراں چ وکدا ہا. اوہ غلام ہے جدی کوئی قدر و قیمت نہ آئی. اے اوہ غلام ہے جنوں کوئی ویکھ کے نہ آئی راضی اج حضور دے لڑ لگا تے سرکار نے اس طرح کتنی عطا فرمائی. فرمایا تیرے پیراں دی آواز اللہ دے دربار وچ رب دی جنت وچ میں اپنے تو بھی اگے اگے سنی. ایک اور حدیث سن لو بخاری مسلم دی تو پھر میں گل اگاں چلینا. حضور دے 3 صحابی ایک جگہ تے بیٹھے ہوئے ہیں نا سنیا ہے. ایک صحابی ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالی جان دے انہاں ماڑے ہے بظاہر ان تو ساڈے نالوں ہزاراں درجے اتے ہے بظاہر ماڑے ہے. دوے صحابی بیٹھے حضرت صہیب رومی رضی اللہ تعالی عنہ. کی نہ آیا حضرت صہیب رومی. اے روم تو آئے سن حضور دے لڑ لگے سن مکے چی حضور دے نار رہے. جس لئے سرکار مکہ چھڑ کے مدینے گئے تھے نہ کہ میں مکے رہ کے کی کرنا میں بھی مدینے وہندہ. مکے رہ کے کاروبار کیتا ہے تے مال شال پیسے شیسے کاروبار صحیح جڑ گیا ہے تے جلے اے مدینے جان لگے تے کافر انہاں دا راہ روک لیا تے کافر انہاں نہ کیا ستن نہیں مدینے جان دینا. حضرت صہیب رومی جان گئے بھئی انہاں دے اندر دی بیماری کی ہے. صہیب رومی فرمایا کہ میں جاندہ تسا میرا راہ کیوں پہ رکیں ہو. فرمایا جے لڑن تے آؤ نا اے میرے تھیلے چ جتنے تیر ہیں نا تسا میرے نیڑے نہ لگ سو کہ میں سارے تیر تواڈے اوتے وسا دے سا. لڑائی چ میں تواڈے نالوں گھٹ کوئی نہ لیکن فرمایا میں لڑنا نہ چاہتا تواڈا مقصد ہے میرا مال لینا. ابو جہل دے چیلے یہی آکھیا ہے بھائی تو جتنا مال کمایا مکے شہر چ کمایا ہی ہن لے کے اسی مدینے نہیں ونجن دیندے سارا کچھ اتھا ہی رکھ. صہیب رومی آکھیا میری جائیداد لے لو میرا مال لے لو میری دولت لے لو میرا کاروبار لے لو میرا راہ چھڑ دو میں مدینے ضرور جانا. او ہے دولت دے پجاری تے او ہے پیسے دے پجاری. پیسہ لبیا دولت لبی جائیداد لبی کاروبار لبیا تے راہ چھڑ دیتا. صہیب رومی نو آکھیا وانج اے تن دے 2 کپڑے چ صہیب رومی اللہ دے نبی کول گئے. جدوں سرکار کول گئے سرکار بیٹھے مسجد نبی شریف سرکار نے ویکھیا حضرت صہیب رومی نے تو فرمایا رابحت تجارت کا یا صہیب. صہیب سودا گھاٹے دا نہیں کیتا سودا فائدے دا کیتا ہے یار. دولتاں چھڈیاں مال چھڈیا کاروبار چھڈیا جائیداد چھڈی تے رب دا یار لے آئی. سودا گھاٹے دا نہیں کیتا سودا فائدے دا کیتا ہی. اے دوے صحابی ہے جڑے بیٹھے ہوئے ہیں. پہلے دا نام آیا بلال تے دوے ہے حضرت صہیب رومی تے تریے صحابی ہے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہم. اے 3 بیٹھے ہے. انہاں دے نال حضرت ابو بکر صدیق دی کوئی گل بات ہو گئی تے مولا ابو بکر صدیق نے نا انہاں جھڑک چھوڑیا. انہاں تریاں نو نا حضرت ابو بکر صدیق جھڑک دیتا. ہن تسی جاندے ہو ابو بکر صدیق دا کہ مقام ہے صحابہ دی صف وچ افضل البشر بعد الانبیاء. رب دے نبیاں تو بعد اس کائنات دا سب تو وڈا بندہ کون ہا؟
ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے جھڑکیا کہنے اے ماڑے ماڑے ترے صحابیاں مظاہر ماڑے سن جھڑکیا تے پھر آپ گئے نا حضور دی دربار تے سرکار نو دس بھی آپ چھوڑیا بھئی یا رسول اللہ میری گل بات ہوئی بلال پاک نال سلیمان پاک نال تے صہیب پاک دے نال تے میں انہاں جھڑک بیٹھا میرے نبی دا جواب سننا تے پھر پتہ چل سی بھئی اس نعمت دے لڑ لگیا رب قدر کتنی دیندا سرکار نے ابو بکر صدیق نو مخاطب کر کے فرمایا ابو بکر سن لین اغضبتہم فقد اغضبت ربک تیرے جھڑکن نال جے میرا بلال ناراض ہو گیا تو رب بھی ناراض ہو ویسے قدر ہے کہ نہیں تیری جھڑکی دے نال اگر میرا صہیب ناراض ہو گیا تو میرا رب بھی ناراض ہو ویسے اگر تیرے نال سلیمان فارسی ناراض ہو گیا تو اللہ بھی ناراض ہو ویسے سٹیٹس ملیا کہ کوئی نہ اے عام بندے تے آج شانہ کتنیاں پائیاں جے انہاں دی ناراضگی نال پہ رب ناراض ہوندا فرمایا اے ناراض ہوئے تو رب بھی ناراض ہو ویسی ابو بکر صدیق نو آکھیا جا اگر رب نو راضی کرنا چاہندا تو میرے بلال کو معافی مانگ جا کے سلیمان فارسی نو راضی کر ابو بکر صدیق جے راضی ہوئے تاں رب ذوالجلال راضی ہو سی قدر بنی کہ کوئی نہ بنی اے سرکار دی نسبت نے کتنی اونچیاں شانہ عطا فرما دیتیاں میں اکثر تقریراں دے وچ آداں جنہاں نو اس دنیا تے نہیں نہ پتہ چلیا دے قیامت دے لگ پتہ ویسی کہ رب نے اپنے یار نو کتنی عزتاں عطا فرمائیاں ہیں تے اس دیہاڑے پتہ لگ سی کہ اساڈے منہ کچھ ہے کیوں جے ہاسے لیکن رب نے یار دی برکت دے نال سانو عزتاں عطا فرمائیاں اے ویکھ لے سانو جیون دا ڈھنگ سکھایا تے کہیں او بولو تے صحیح نبی پاک نے سکھایا سرکار دے دربار چو سکھیا اے اٹھن بیٹھن دا طریقہ آیا تو کیڑے دربار چ اے بولن دا طریقہ سکھیا تو کہنے کو اے قدر کوئی نہ ہی ہوندی ہے بالاں دی کوئی قدر نہ ہی ہوندی لوکی اپنی اولاد تو دور رہندے ہوندے ہیں یہ دیاں تو جم پاویں نہ تو انہاں گڑے کھود کے تے زندہ بچیاں نو دے وچ دفن کر دینا یہ کوئی بہت ہی چھوٹی ہویا تو پیر تے پیر رکھ کے پیو چیر کے سٹ دینا ہے پیر تے پیر رکھ کے چیر کے سٹ دینا ہے کہ سونے نبی آ کے جہان نو دے وچ روندے جہان نو ہسایا کیویں اے دکھاں چ مبتلا جہان نو رونقاں کیویں عطا فرمائیاں جڑے لوگ پیراں نال اپنی بچیاں نو چیر کے سٹ دے ہے کتاباں چاہنا او زمین دے اوتے پورے پیر بھی بعد وچ نہ رکھ دے اے پباں دے باہر ٹر دے ہے پب سمجھ دے ہو اے پیراں دی انگلیاں دے باہر چل دے ہے پورا پیر بھی زمین تے نہ لاندے کسے پوچھیا کیوں انج کریندے ہو کہ انہاں کیا پورا پیر اس تو نہ زمین تے لیندے ڈر لگدا جے کوئی کیڑی آ کے نہ مر جاوے دیاں مارا نالے آج اتنے سنورے بیٹھے کہ کیڑی دی زندگی دی بھی تحفظ کر رہے ہیں ایک کہیں سنواریا رب دے یار نے سنواریا آ کے اسی تاں واسطے یاد ہیں کہ تیری نسبت نے سنوارا ہے میرا انداز حیات میں اگر تیرا نہ ہوتا تو سگے دنیا ہوتا آقا تمہارے ساتھ ملنے کی وجہ سے ہماری زندگی بدل گئی اگر میں تیرا نہ ہوتا تو سگے دنیا ہوتا آقا تواڈا نہ ہوندا تو دنیا دا کتا بن کے ذلیل ہوندا اے آج عزتاں ملیاں تو کہندے صدقے دا بولو اے سفید بالاں دا اگر اج حیا ہے تو کہندے صدقے دا سرکار دے صدقے دے نال نہ کمان والا پیو گھر دا صرف خرچہ الٹا کھان والا کمائی شمائی نہ کرن والے پیو دی اگر اولاد عزت پئی کر دی تو صدقہ کہندا مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا کدی بھی ماں پیو نو عزت نہ لبدی جے سونے محبوب نہ ہوندے اے سچی گل جے بالکل سرکار نہ ہوندے تے ماں پیو دیاں بھی عزتاں اگر آج اولاد کردی پئی تو کدا صدقہ میرے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم صدقہ ایک حدیث سنو تے پتہ لگ ویسی کہ رب نے انہاں بزرگاں نو مقام کتنا عطا فرمایا جدے وچ ماں بھی آ جاندی تے پیو بھی آ جاندا تے باقی محلے دے بزرگ آ جاندے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جدن گل چلی نا انہاں بزرگاں دی جنہاں دے وال سفید ہو گئے ہڈیاں دے وچ کوئی طاقت نہیں رہی اٹھن بیٹھن تو بھی اوکھے تے بالکل کوئی کمائیاں نہیں کر سکدے لوگ گھر والے انہاں تو تنگ پہ جانے سرکار نے انہاں دے بارے کے فرمایا ابغونی فی ضعفائکم لوکوں میں نے لبنا ہوئے تو میری امت نے مسکیناں دے وچوں لبو اے بڑھیاں دے وچوں لبو جنہاں دے وال سفید ہو گئے فرمایا مینوں ڈھونڈنا ہونے تو انہاں دے وچوں ڈھونڈو
محدثین دسیا بھئی دا مطلب یہ وے کہ میری محبت لینی ہوے تے انہاں دی خدمت کرو، مینوں راضی کرنا جے تے انہاں دی کی کرو، خدمت کرو۔ تے نال کی فرمایا، فرمایا فَإِنَّكُمْ تُرْزَقُونَ وَتُمْطَرُونَ وَتُنْصَرُونَ بِدُعَفَائِكُمْ۔ اے لفظ یاد رکھنے۔ اللہ فرمایا اے بندیو آسمان دے دروازے چو جے رزق اتردا تہاڈا تے انہاں بزرگاں دے صدقے نال اتردا۔ والدین نو نکما سمجھن والےو اے نہ سمجھائے کہ پیو صرف کھان جوگا ہے، رب دے سفید والاں دے صدقے نال تانوں روزیاں پہ عطا فرمائے۔ فرمایا رزق ملدا تے کدے صدقے دے نال؟ انہاں بزرگاں دے صدقے نال۔ اور اگے فرمایا وَتُمْطَرُونَ، آسمان تو بارش اتردی رحمت دی تے انہاں بزرگاں دے صدقے دے نال پئی اتردی۔ اے رحمت دے قطرے وسدین تے کنہاں دے صدقے نال؟ اے چٹیاں والاں دے صدقے نال پہ وسدے۔ تے نال فرمایا وَتُنْصَرُونَ، زندگی دے کسی میدان جے اوکھے ہو بو نا، مشکل پھس منجو تے رب دی جے مدد آندی تے مدد بھی اللہ تعالیٰ تواڈے بزرگاں دے صدقے دے نال تانوں عطا فرماندا۔ یہ تے لگدا پتہ اس لے جس لے سر تو سایہ اٹھ وین، پھر پتہ چلدا کہ کتنی وڈی نعمت ہے تے اسی ضائع کر بیٹھے۔ ویلا بیٹھا بابا بھی گھر دے وچ رب دیاں رحمتاں دا سبب ہوندا، اللہ او دے صدقے دے نال رزق عطا فرماندا تے او دے صدقے دے نال یہ ساریاں نعمتاں ملدیاں۔ تے اے گلاں سانوں دسیاں کہ مدینے دے تاجدار دسیاں کہ نہ دسیاں؟ ہن بزرگاں دا بھی حق بندا اس نبی دے ملن تے رب دا شکریہ ادا کرے کہ یا اللہ سونا نبی دتا ہی جے ساڈیاں بھی عزتاں رکھ لئیاں، سانوں کوئی نہ پوچھدا جے حضور نہ ہوندے تاں، یا جے اگر عزتاں مل رہیاں تے صدقہ مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا سرکار نہ ہوندے تو کسی نو کے پتہ ہا کہ ماں پیو دی شان کی ہے۔ سرکار نے اپنے عمل نال کر کے وکھا دیتا کہ سکی ماں تو سکی ماں رہ گئی، دودھ پلان والی بھی آئی تو سرکار چادر بچھا کے قدمہ دے تلے رکھ دی۔ امتاں نو دسیا احسان کرن والے دے احسان دی اینج لاج رکھی نہیں جی میں محمد مصطفیٰ رکھی گیا۔ مدینے دی زندگی دی گل ہے تو میں اگاں سنا کے چلدا۔ میرے نبی علیہ السلام نماز پڑھان لگے، عشاء دی نماز آئی، سرکار مصلے تے کھلوتے تے آج پچھا مسجد ویکھی تے بھری ہوئی، اے مقتدیاں دا رش، اے او محبوب کہ جنہ دے نال چار بندے بھی کوئی نہ ہی رلن دیندا، ماراں پوندیاں ہوئیاں، تکلیفاں پوندیاں ہوئیاں۔ آج اے رونقاں ویکھیاں نا سرکار نے مسیتی تے غلاماں دا ہجوم ویکھیا تے سارے دے سارے عقیدت مند تے سارے دے سارے غلام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ویکھ کے فرمایا کاش اج میری ماں زندہ ہوندی، کاش اج میری ماں تے میں ایتھے پڑھائندا پیا ہوندا نماز تے اے سارے لوگ میرے پیچھے مقتدی ہوندے، نماز پڑھ دیا میری ماں میں بلاندی تے میں نماز دے وچ اپنی ماں نو جواب عطا فرما دیندا۔ عزت احترام دسیا کہ کوئی نہ دسیا؟ اے جنگ دا موقع ہا تے بندیاں دی اس ویلے لوڑ بھی آئی۔ یہ گل بھی تسی سمجھ دیو کہ جس لئے لوڑ ہوئے تو اس لئے لوگ گھراں دے وچوں بندیاں نو بلا کے لے آندا۔ انجے گل ہے نا، اس موقع تے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے دربار وچ غلام حاضر ہویا، آدھا یا رسول اللہ میں بھی جنگ تے آنا۔ توجہ ہے تہاڈی؟ او سمجھ آندی پئی؟ آ کے کی آکھدا یا رسول اللہ میں بھی؟ سرکار نے فرمایا ماں تے پیو جیوندے ہی؟ پوچھا ماں تے پیو جیندے ہی؟ سرکار دی بارگاہ عرض کریں جی یا رسول اللہ اماں ابا جیندے۔ سرکار نے فرمایا جا انہاں دی خدمت کر، رب تینوں جہاد دا ثواب عطا فرماسی۔ اے کیوں سبق دیتے سرکار نے؟ صرف اس واسطے سبق دیتے کہ جہاد کرن دا اپنا ثواب ہے تے ماں پیو دی نوکری کرن دا اپنا ثواب ہے۔ تے فرمایا جا جانگاں ہوندیاں راسن تے جہاد ہوندے راسن، تیری ڈیوٹی ہے کہ توں اپنے بڈھے ماں پیو دی خدمت کر، او خدمت کرے سے تو اللہ تینوں اجر بھی عطا فرماسی۔ بہرحال میں دور چلا گیا ضمناً گل کردیاں کتنی وڈی نعمت ہے جس نعمت نے آ کے جہان نو سنواریا کہ نہ سنواریا۔ تو میں گل کر رہا ہوں کہ دنیا پتہ لگا نہ لگا، قیامت والے دیہاڑے پتہ لگ ویسی کہ رب نے اپنے یار دے صدقے نال سانوں کہ کچھ عطا فرمایا۔ میرے نبی علیہ السلام تشریف فرما ہے، ہن غور میرے یار رکھنا کہ اس نبی دی کرم نوازیاں سننیاں۔ صحابہ پوچھ لیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت والے دیہاڑے سانوں پہچان لے سو؟ قیامت والے دیہاڑے سانوں پہچان لے سو؟ تھوڑا جہا غور کرو تو تمہیں آپے سمجھ آ جانی گل۔
یہ قیامت والے دیہڑے سارا معاملہ رب دے نال پونا ہے تو سرکار بھاویں پہچانے نہ تے بھاویں نہ پہچانے نہ کوئی فرق پوندا ہے؟ کوئی پوندا ہے فرق؟ صحابہ حضور کو پوچھ دے پین تو کی ثابت ہویا؟ صحابہ جان دین کہ قیامت والے دیہڑے بھی اس پہچانے اس ہستی تاں ساڈا کام بڑھنا، جے نہ پہچانیا تو پھر ساڈا کام بڑھنا کوئی نہیں۔ پوچھ لیا یا رسول اللہ قیامت والے دیہڑے سانو پہچان لے سو مجمع ڈھیر سارا ہو سی، لوکی ڈھیر سارے ہو سن، اے صرف حضور دی امت نہ ہو سی، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک 1.25 لاکھ پیغمبر دیاں سارے دی امتیں ہو سن تے ڈھیر سارے لوگ ہو سن یا رسول اللہ، تے محمدیاں نو پہچان سو یا رسول اللہ، اپنے نو پہچان سو؟ میرے نبی دا جواب سنو کیے، فرمایا لکم سیما لیست لغیرکم، فرمایا کیوں نہ پہچان سا؟ اللہ قیامت والے دیہڑے تانوں کوئی وکھری نشانی عطا فرماس، قیامت والے دیہڑے تہاڈی دوئیاں نالوں وکھ نشانی ہو سی تے سمجھانے چ میرے نبی جی سمجھا کوئی نہیں سکدا۔ سرکار نے سمجھایا کس طریقے دے نال، فرمایا کسے بندے دے ہوویں ڈھیر سارے گھوڑے، ڈھیر سارے گھوڑے، فرمایا کچھ گھوڑے او ہوویں جڑے سراں تو لے کے پیراں تک مکمل ہی کالے ہوویں تے کچھ گھوڑے او ہوویں جنہاں دے متھے دے وال سفید، سنباں والیاں جاگاں سفید، پچھلے پیراں والیاں جاگاں سفید، گوڑیاں والیاں جاگاں سفید۔ فرمایا اے کالیاں گھوڑیاں دے وچوں چٹے نشانہ والے گھوڑے پہچاننے مالک نو کوئی اوکھے ہو سن؟ صحابہ کو سرکار نے پوچھا بھائی اے انہاں گھوڑیاں چو اپنے چٹے نشان والے گھوڑے پہچاننا چاہے تو کوئی اوکھے ہو سن؟ صحابہ فاٹا کیا یا رسول اللہ کیڑا اوکھ ہونا، ایک پاسے سارے سیاہ ہیں تے ایک پاسے او ہیں جنہاں دے متھے تے سفید وال ہیں، چٹے رنگ دے وال ہیں، کیڑا اوکھ ہونا؟ سرکار نے فرمایا میرے غلاموں پھر سن لو قیامت والے دیہڑے تہاڈی بھی نشانی دوویں نالوں وکھ ہو سی، کیڑی نشانی ہو سی؟ آکھیا یا رسول اللہ دسو تے صحیح، فرمایا انتم غرم محجلون یوم القیامت بیاسار الوضوء، باقی ساریاں دے چہرے اوپرے جائے حسن تے جڑے میرے امتی حسن انہاں دے وضو والے جسم دے حصے انج پہ چمک دے حسن جویں رب دا سورج چمکدا ہوندا ہے۔ نور آنکھوں پہ تو چہروں پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے، اے تھوڑے میرے ساڑھے چہرے چمک رہے حسن تے سرکار نے فرمایا باقی انجے حسن تے میری امت دے چمک دے پہ حسن ہون دسو پہچاننا کوئی اوکھا ہو سی؟ بولو کوئی مشکل ہو سی؟ اس جات ایک گل کرندے ہیں میرے استاد محترم حضور اشرف العلماء غزالی زمان راضی دوران حضرت علامہ محمد اشرف سیالوی رحمت اللہ تعالیٰ علیہ ایتھے بھی تشریف لے آندے رہے، او اے حدیث سناویں نہ تو پوچھ دے ہوندے ہیں عوام کولو، میں انہاں دے طریقے تے عمل کردے ہیں پوچھدا پیاں بھائی اے جسم دے حصے چمکے تو وضو دی پانی دی برکت ہے، صرف وضو دے پانی دی برکت ہے؟ جے وضو دی پانی دی برکت ہے تو پچھلی امتاں دے بھی چمک ویندے، توجہ ہے تہاڈی؟ صرف وضو دے پانی دی برکت ہونی تو پچھلی امتاں دے بھی تو چمک دینا، نمازوں پڑھ دے رہے کہ کوئی نہ پڑھ دے رہے، تاں ہی تو موسیٰ علیہ السلام نے سرکار نو نہ آکھیا یا رسول اللہ 50 نہ لے ونجو، انہاں 50 پڑھنیاں کوئی نہ پڑھنیاں، میں تجربہ کیتا ہویا انہاں 50 پڑھنیاں، موسیٰ علیہ السلام دی امت پڑھ دی رہی کہ نہیں؟ وہ بے وضو ٹر کہندی رہی، وضو کر دے ہے نا کہ پانی انہاں دے جسم نال بھی لگدا ہے کہ نہیں لگدا؟ جے پانی دی برکت ہے تو انہاں دے بھی جسم دے اعضاء چمک پوندے۔ استاد محترم فرماندے ہیں نہ صرف وضو دے پانی دی برکت نہیں، اے لجپال نبی دی امتی ہون دی برکت ہے، اللہ اپنے یار دے امتی ہون دے صدقے نال وضو دے پانی چی اتنی برکت رکھ دیتی کہ پانی دے نال جسم دے اعضاء چمک رہے ہیں تے لگ قیامت والے دیہڑے پتہ ویسی کہ رب دے محبوب دے جسلے غلام پر سرات تو لگن لگ سن تے انہاں دے اگے اگے بھی نور، سجے پاسے بھی نور، کھبے پاسے بھی نور، یسعا نورہم بین ایدیہم و ایمانہم، سجے بھی نور، اگے بھی نور تے کھبے بھی نور، اینج پہ چمکا دے حسن تے جڑے منافق حسن دنیا تے جنہاں اتو کلمہ پڑھیا تے ڈیڈو کوئی نہ ہی پڑھیا، انہاں دا نور کوئی نہ ہو سی، حضور دے لاڑ جے کوئی نہ لگے، اے دنیا تے بیٹری چارج جے کوئی نہ کیتی، نور کوئی نہ ہو سی تے پل سرات تو لگ دیاں دھیرا ہو سی، او ہن سوچ سن بھئی اساں کیویں لگی ہے، او پھر اینا حضور دے غلاماں نو آکھسن اے کرم کرو نا ذرا منہ ساڈے ال تے موڑو، تواڈے منہ دی روشنی دے وچ اساں وی اپنا صبر کر لیویے،
اے ساڈے ال منہ چکرو تواڈے منہ دی روشنی دی برکت نال اسیں پل صراط لگ ویساں او دڑے اللہ بڑے ناراضگی چھوسی بڑے غصے چھوسی بڑے جلال چھوسی جدن آکسن نا حضور دے غلاماں نو کہ منہ ساڈے ال کرو اللہ فرماسی خبردار جے منہ کیتے ہوئے اللہ انہاں منافقاں نو آکسی واپس دفع ہو ڈھوڈو تواڈا نور کدے گیا نور تو میں ہر کسی نو عطا کیتا ہے تواڈی نور دی چمک کدے گئی تساں کیوں ضائع کر کے آئے لہذا آج انہاں دے نور دی برکت توانو نہیں مل سکتی یہ دنیا چ نوری نبی دے لڑ لگو ہاتھ آج تواڈے جسم پہ چمکے نہ ہن او اس انتظار چوسن کہ اگے اگے ٹورن تے اسی انہاں دے پیچھے پیچھے ٹوراں اے سفر کیتا ہو سی تساں اندھیرا راہ ہوے تے گڈی دیاں لائٹاں خراب ہو جاویں تے سیاںا ڈرائیور ہوے تو گڈی سائیڈ تے لا کے کھلار دے سی کہ کوئی لائٹاں والی گڈی آوے تو دے پیچھے پیچھے ٹور کے لے ونجاں انج اندھیرے چ نہ سٹی رکھاں کہ دیں کسے کھوہ وچ نہ جا پوے انج گل ہے نا اس واسطے او کھلو راسن بھائی حضور دے غلام لگن تے اساں انہاں دے پیچھے پیچھے ٹرساں سانو بھی راہ لگ پوسی جس لئے اے صلاح بڑے سن اللہ تعالیٰ بھی بڑا کریم ہے اس وقت رب انہوں نے کلو بدلے لے سی جنہ حضور دی سنگت نہیں اختیار کیتی اللہ تعالیٰ کہ کرے سی حضور دے غلاماں دے درمیان تے منافقاں دے درمیان قداں پا چھڑے سی انہوں مستری لان دی کونی ضرورت تے دہاڑیاں لان دی کونی ضرورت او دے آرڈر دے نال لفظ کون دے نال فوراں دیواراں قائم ہو ویسے درمیان دے وچوں دیواراں بن ویسن مسلماناں دے نور دا انہاں فائدہ کوئی نہ مل سکسی اعلیٰ حضرت نے تاں واسطے آکھیا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانے گی قیامت میں اگر مان گیا یہ نور لینا ہی تو آج نور والے دے سنگ رل جا اے آخری روایتاں عرض کر کے میں گفتگو نو سمیٹنا جس لئے قیامت والا دیہڑا ہو سی نا سورج نیواں ہو کے اگ وسارے ہو سی اے سارے لوگ ایک میدان کھلو کے جمع ہو کے بڑے پریشان ہوئے کھلوتے ہو سے ذہن چھوسی کہ دہاڑ مکے ہا تے جند چھٹے ہا دہاڑ بھی مکن دی راہ 50,000 سال جتنا لمبا دیہڑا ہو سی پریشان ہوئے کھلوتے ہیں کہ ہائے کی بندا او کریم رب تے مہربان رب حدیث پاک دے لفظ ہیں اللہ انہاں دے دل دے وچ ایک گل پیسی کون پیسی اے یاد رکھیا ہے اگاں پھر میں پوچھنی ہے گل دل وچ گل کون پیسی کون تے پیسی کیڑی گل اللہ دل وچ پیسی او خدا دے بندیو دنیا تے تہاڈا کوئی کام پھس ونجے آ تے سفارشی ڈھونڈ لیندے آئے کوئی سفارشی بنا کے اپنا کام کرا لیندے آئے اج تہاڈی مت کیوں ماری گئی کیوں نہ سفارشی ڈھونڈ دے پے لبو کوئی سفارشی جڑا تہاڈی سفارش کرے تے تہاڈی اس مشکل چ جان چھٹ جاوے اے دل وچ گل کہیں پائی اے ہن سارے لوگ مل کے مشورہ کرے سن ہاں بھائی کین سفارشی بناویے سارے دا اکٹھا فیصلہ یہ ہو سی کہ اولاد دے اوتے سب تو زیادہ مہربان پیو ہوندا تے ساڈا والد آدم علیہ السلام بڑے مہربان ہیں اپنی اولاد واسطے اللہ نے فرشتیاں نو آکھیا انہاں نوں سجدہ کرو شیطان نہ ہی کیتا تے رب نے انہوں دھدکار دیتا ہا تے بڑا مقام ہے اللہ دی دربار چلو انہاں کول ویندے آدم علیہ السلام کول گئے حضور اوکھا دیہاڑا اج اللہ بڑے جلال وچ ناراضگی وچ کوئی ساڈی سفارش کرو آج ساڈا کام بن ونجیا توجہ ہے تہاڈی کہنی بارگاہ وچ گئے کھلوتے آدم علیہ السلام تے او ابو کی جواب دے سن اذهبوا الی غیری کسے ہور ال ونجو اج بولن دی طاقت مین بھی کوئی نہیں اج بول سکدا میں نہ کسے ہور نو ڈوڈو سفارشی اج اللہ بڑے جلال دے وچ اے قوم ساری اساں سارے بھی تے پچھلی امتاں بھی سارے دے سارے نوح علیہ السلام کول گئے انہاں بھی آکھیا بھئی کہ ہور کول ونجو اج میں بول سکدا ابراہیم علیہ السلام کول گئے تے انہاں بھی جواب یہی دیتا موسیٰ علیہ السلام کول گئے تو انہاں بھی جواب جی عیسیٰ علیہ السلام کول گئے تو انہاں آکھیا میں تو نہ بول سکدا میں راہ وکھا سکدا تو عیسیٰ علیہ السلام آکھیا ونجو سڈ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کتھے جاؤ اے جس ذات دے میلاد واسطے آئے بیٹھے ہو عیسیٰ علیہ السلام آکھن چلو انہاں دے بوئے تے اے ساری مخلوق رل کے حضور دے بوئے تے جاسی تے سرکار کے فرماسن آنا لہا آنا لہا آنا لہا او کتھے پھر دے رہو اے دیہاڑے والے اے کام تو رب سپردی میرے کیتا اے ڈیوٹی ہے ہی میری اے کام تے کرنا ہی میں ہاں تسی پھر دے کتھے رہ گئے ہو سرکار اٹھ کے سفارش کرے سن ہن او گل یاد ہے دل وچ گل کہیں پائی ہے رب جاندا نہ بھائی آدم علیہ السلام سفارش جاندا یا کہ نہیں جاندا
ابراہیم علیہ السلام، نوح علیہ السلام، موسیٰ علیہ السلام تے عیسیٰ علیہ السلام بھی تے رب سیدھا دل وچ اے بھی پا چھڑیندا بھئی سیدھے وچوں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دروازے تے دل وچ گل آندی پئی کہ نہیں؟ اے تا پائی اس بھئی سفارشی لبو تے سیدھا اگلا راہ چا وکھیندا نا بھئی میرے یار دے بوئے تے ونجو، کیونکہ آج میں کسے اور دی مننی نہیں، مننی بھی انہاں دی اللہ دل وچ پا سکدا ہے کہ نہیں؟ اے کیوں نہ سو پائی؟ اے جواب سنو تے دل دے وچ اپنی قسمت دے اوتے فخر کریا جے رب نے ڈائریکٹ حضور دا بوئا کیوں نہ وکھایا؟ جے ڈائریکٹ بوئا حضور دا وکھا دیندا تے اسی ڈائریکٹ ہی حضور دے دربار چلے جاندے تو ہو سکدا ہے آج دا کوئی ملہ آدھا کہ کار تا باقی بھی سکدے ہے اساں انہاں کول گئے جو کوئی نہ، ساڈا کام باقی بھی کر سکدے ہے اساں انہاں کول گئے جو کوئی نہ۔ اللہ وکھانا چاہتا ہے چلو پھر لو آدم کولو بھی، موسیٰ کولو بھی، عیسیٰ کولو بھی، نوح کولو بھی، ابراہیم کولو بھی، تاکہ تہاڈا یقین ہو جاوے کہ خلیل و نجی کلیم و مسیح سبھی سے کہیں نہ بنی، یہ بے خبری میں ہے خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے، تہاڈے دل یقین ہو جاوے کہ آج دے دہاڑے جتھے نہ آدم کم آ سکدا، نہ نوح آ سکدا، نہ ابراہیم آ سکدا، اس جا دے اتے رب دے یار ساڈے کم آ سکدے ہیں۔ تہاڈا یقین بہ جاوے کہ جتھے کوئی کم نہیں آ سکدا اتھے حضور کم آ سکدے۔ سرکار قبر شریف وچ اٹھ سن، اللہ دے حضور سر بسجود ہو وے سن، زلفاں مبارک زمین تے بکھیر دے سن، اللہ فرماسی سونیا سر چاہ، یا اللہ میری امت یاد کیتا کہ کوئی نہیں کیتا کہ نہیں؟ اللہ فرماسی ارفع راسکا، سر چاہ، جو آکھ دے جاسو مندہ جاساں، جو منگ دے جاسو دیندہ جاساں، جنہوں بخشوان دے جاسو بخشیندہ جاساں، سر تا چاہ سونے اللہ اپنے یار کو سر اٹھوائے سی۔ بس آخری گلان تے توجہ میرے یار رکھیا ہے، اس دیاڑے اللہ دا عرش لگا ہوئے ہو سی، عرش جو تے تخت ہو سی، اللہ دے عرش دے تخت دے سجے پاسے ایک وزارت عظمیٰ دی کرسی لگی ہوئی ہو سی، بڑا وڈا تخت وہ بھی ہو سی سجے پاسے، اللہ اپنے یار نو آکسی سجدے چو سر اٹھاؤ تے ایس کرسی تے آکے باؤ، ایس کرسی تے آکے باؤ تے کیا کرو؟ فرمایا ایس کرسی تے باؤ تے آج میدان معاشر تے قیامت دن دا سارا معاملہ سی تواڈے ہتھے دے چھڑیا، جو کرنا تسا کرنا، جنوں بخشواونا تسی بخشواونا، جنوں چھڑاونا تسی چھڑاونا، جنوں نپاونا تسا نپاونا، جو تسا اکسو اج دے دہاڑے اسے دے مطابق عمل کیتا جا سی۔ کوئی پتہ چل سی قیامت والے دہاڑے کہ کوئی نہ پتہ لگ سی اس دہاڑے کہ رب نے اپنے یار نو کتنی عزتاں عطا فرمائی، اس جا تے پتہ چل سی کہ اس کرسی ال ویکھ کے رب دے نبی بھی رشک پہ کریندے ہو سی تے سونا اس کرسی تے بہ کے اپنے امتیاں دے کام کریندا پیا ہو سی، اپنی امتی دے بھلے دے کام کر رہے ہو سی، سرکار اپنے امتیاں نو بخشوا رہے ہو سی، اللہ وہ کرسی حضور دے سپرد کر دے سی۔ ایک گل ہن تسی دسو، رب حساب کتاب کرن دی رب نو کوئی لوڑ ہے؟ رب جاندا کوئی نہیں بھئی کیڑا جنتی تے کیڑا دوزخی ہے، ساڈے ایک کیتیاں دی خبر ہے انہوں کہ نہیں ہے؟ اے فرشتے بیٹھے ہیں، سارا کوئی تیار ہو رہا کہ نہیں ہو رہا؟ رجسٹر انہاں کول موجود ہیں، میدان معاشر حساب کتاب کرن دی کیڑی لوڑ ہے؟ اتھے ترکڑیاں لا کے عمل تولن دی کیڑی ضرورت ہے؟ علماء فرماندے اور کوئی ضرورت نہ، رب نو ہر گل دا پتہ ہا، رب میدان معاشر رکھے ہی اس واسطے ہے کہ جنہاں نو دنیا تے سمجھ نہیں نہ آئی میرے یار دی شان دی، میدان معاشر وچ اپنی اکھاں نال ویکھ رہے ہیں کہ رب نے اس نبی نو دوسرے نبیاں تو ایک وکھری شان عطا فرمائی ہے۔ میری تقریر ختم، ہن میں تھوڑے نال گل کرنا چاہندا، اے دسو کہ میدان معاشر دی اتنی اوکھی جاتے اتنی وڈیاں عزتاں پا کے سونا نبی امت نو بھولیا؟ بولو، بولنا سچی گل ہے، بھولے سرکار؟ معراج دی رات رب دے قرب وچ گئے، ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنا دے مقام تے پہنچے، اوتھے جا کے امت نو بھولے؟ بولو، مسجد اقصی تے سارے نبی پیچھے ہے، امامت دے مصلے تے حضور کھلوتے، تے بعد ہوئی محفل دے اینڈ تے ہوئیاں تقریراں، سب تو خصوصی خطاب ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا، اس خطاب وچ حضور امت نو مزار شریف وچ لٹا دیتا گیا ہا،
صحابہ دن اسی حضور دے ہوٹ ہلدے ویکھے جے کان لایا تے سرکار امت دی سفارش واسطے پہ دعاواں فرماون مزار چی امت نو بھلے او بھلے تے قیامت والے دہاڑے عزت دی سب تو اچھی کرسی مقام محمود علی جڑے رب دے عرش دے سجے پاسے پئی ہو سی اس کرسی تے بہ کے بھی امت نو بھلے میں تھوڑے کول پوچھدا جی او کدائیں بھی نہ بھلے تے اسی حمام دی کرسی تے بہ کے حضور نو بھول ونجیے کو سمجھ آئی کوئی نہیں حمام دی کرسی جان دے یہ بہت عزت والی کرسی کتھے مقام محمود والی کرسی تے کتھے نائیاں دی دکان والی کرسی سرکار اتھے ایس امت نو نہ بھلے تے امت ہی اس کرسی تے بہ کے اپنے سرکار نو بھول جاوے ایدے نال دے کوئی بے وفا ہو سمجھ آئی کہ کوئی نہیں آئی گال اتھے بہ کے اسی جو کچھ آرڈر دینا اپنی مرضی چلانی حضور دا حکم ویکھیا کدی سانو چاہیدا بلا اتھے بھولنا سرکار نو بلانا چاہیدا گارے چ پتر دھی دی شادی دا موقع آ گیا تے اساں اللہ رسول بلا چھڈے او موقع ہے رسول اللہ نو بلان دا بلا جس موقع تے اسی گھر دے کمیاں نو ہی نہیں بلایا اس موقع تے شرم نہیں آئی اللہ معاف کرے اساں حضور نو بلا چھڈے جے کسے کوئی گل کیتی تے اسی آکھیا مولوی صاحب چھڈو اے دیہاڑے کیڑے روزانہ دے آنے اوے خبردار اولاد کدی نہ ملدی جے سونا نبی لجپال نہ ہوندا اے گھر دیاں خوشیاں کدے بھی نہ لبدیاں جے رب دے نبی دی ذات نہ ہوندی اے قسم خدا دی ساڈے گھراں چ رونقاں کدے نہ ہونیاں جے رب دے نبی دی ذات نہ ہوندی تو پھر ساڈا حق کے بندا اسی رشتہ داراں نو بھی آکھیے ماں تے پیو نو بھی آکھیے برادری نو بھی آکھیے تے وڈے وڈے افسراں تے حکمراناں نو بھی آکھیے کہ تواڈے نال رشتے ساڈے پیچھے ہیں ساڈا پہلا رشتہ حضور دی ذات دے نال ہے جتھے سونا راضی ہو سی اتھے اساں جاساں جتھے سرکار ناراض ہو سی اسی او کم ہی کوئی نہ کرساں حق بندا ہے کہ نہیں بندا جے سرکار ہر جا تے یاد رکھن تے امتی بھلائی کھلوتا ہوئے ایدے نال دا کوئی کملا ہو سی اس واسطے ساڈا حق بندا دکان تے باویے تاں بھی سونے نبی نو اے صرف حضور دے میلاد دی محفل وچ مسیتی آ کے یاد رکھنا یہ کوئی بڑا کام نہیں مزہ اس وقت آندا کہ جس لے جہان سارا ایک پاسے ہو کے تانوں رسول اللہ دے خلاف چلانا چاہے تے رسول اللہ فرمان میرے امتیاں میرے نہ رل جا تے اس وقت سارا جہان چھڑ کے تے امت ہی آکھے میں اور کسے حل نہیں جانا سونے نبی لجپال حل جا سارا کچھ ناراض ہو جاوے جی سونا نبی بھی ناراض نہ ہویا تو پھر نہ اتھے کوئی غم تے نہ اگاں کوئی غم سمجھ آنی پئی کہ نہیں ایک گل میں یاد آ گئی سنا لیں اجازت ہوئے تو ایک گل چھوٹی جائی میں تو انہوں سبق یہ دے رہا ساں کہ جہان سارا چھڑنا پوے تو چھڑ دے وائے پر حضور دی ذات ایسے گل تے میں گل یاد آئی چونکہ حدیثاں سنائیاں پرانے بزرگاں دیا گلاں سنائیاں تے لوگاں دے ذہن اکثر شیطان وسوسے پیندا یہ دور تو اب گزر گیا یہ وقت اب گزر گیا یہ مولویوں کی باتیں رہ گئی میں اس دور دی گل سناواں سہیوال دا علاقہ ہے ایتھے ضلع سہیوال اکاڑے دے نال اتھے ایک بزرگ رانے منظور فرید شاہ صاحب ہوں قریب چی فوت ان کو سال دو سال ہوئے رحمت اللہ تعالی علیہ کی نا ہے منظور احمد فرید شاہ صاحب سمجھ آئی انہاں دے بیٹے نے آج کل مظہر فرید شاہ صاحب ہوندے انہاں دے بیعت ہویا ایک منڈا جوان جیا تھوڑے جیا دست بیعت ہویا تے انہاں سبق کہہ دیتا بھائی پترا اللہ رسول دی تابعداری تے شریعت دی غلامی کرنی اس اپنے شیخ دے ہاتھ رکھ کے وعدہ کر چھوڑیا بھائی جو حکم رسول اللہ دا میں اس دی تابعداری کرے عمر جوانی والی ہے اے داڑھی شریف آ رہی ہے تو اس چہرے تے داڑھی سجاونی شروع کر دی منگے ہوئے آیا چاچے دے گھر سچی گل جے تے اس زمانے دی بہتے سال بھی بہتے کوئی صدیاں نہیں گزریاں چاچے دے گھر منگے ہوئے آیا تے جدوں اس جوان منہ تے داڑھی رکھی نا تے چاچے پیغام گلیا دے پیو والا اپنے بھرال بھیا پتر نو آکھ بھئی اے عمر کوئی نہیں تیری داڑھی رکھن دی داڑھی کٹا نہیں تے رشتہ ترٹ ویسے دھمکی دیتی چاچے بھرا دی دھمکی دے وچ دعا بھرا آ گیا اس دھمکی دے وچ آ کے اپنے پتر نو پیا کہ داڑھی کٹا چا نہیں تے رشتہ ختم ہو ویسے جوان اس مقام تو پھسل ویندا بیچارہ لیکن اس دا ہاتھ ہے نا کسی کامل دے ہاتھ دے وچ
اس وعدہ بھی کیتا ہویا ہے رسول اللہ نال وفا کرن دا حق بھی یہ بندا ہے اس پیو نو کہ آکھیا اس آکھیا ابا اے ہن رکھ لئیے تے اے تے ہن کٹیندی اے تے کٹیندی پیو دھمکی دیتی ڈران واسطے اس آکھیا جے تو داڑھی نہ کٹائی تے میں گھروں چیک چھڑے سا ڈران واسطے پیو نے دھمکی دیتی جڑے غلام رسول اللہ دے ہوویں نا انہاں نوں کوئی دھمکیاں ڈرا سکدیاں جدوں پیو نے دھمکی دیتی نا جے تو نہ کٹائی تے تینوں گھروں کاٹ دے ساں اس آکھیا سن ابا پتر تیرا پیچھے ماں رسول اللہ دا امتی بولو تے صحیح رسول اللہ دا امتی پہلے ہاں لہذا گھروں کڈن دی کیڑی تکلیف کرے سے میں آپے ہی نکل ویسا میں آپے ہی تے جدے لڑ لگیاں سن آپے سنبھال لے سا اس آکھیا چاچا رشتہ کوئی نہ دے سی تے تروڑ چھڑے سا تروڑ چھوڑ سیوال والے اسٹیشن تو بیٹھا ٹرین تے کوئی خرچہ جیب وچ پایا اس تے ارادہ کیتے اس کراچی وینا کوئی کام کاج بھی کرے سا تے گھر دا کاروبار بھی چل اپنے کھان پین دا سسٹم بھی چلدا رہا سی تے کوئی نہیں زندگی گزر ویسے سیوالو بیٹھا کراچی دی ٹرین تے کراچی اسٹیشن تے جا کے لتھا تے سویرے دی نمازاں دا ٹائم ہے اج اذاناں کوئی نہ ہوئیاں تھکا ترٹا ہے اس کہ چلو اسٹیشن دی کوئی قریب دی مسجد ڈھونڈاں جتھے جا کے جاٹے کرام کرے سا تے سویرے اٹھ کے کدائی نہ کدائی کام ڈھونڈ لے سا تہاڈی توجہ ہے مسجد وچ گیا نا مسجد وچ ایک بندہ رو رو کے پہ دعاواں کرے رو رو کے دعاواں پہ کرے اس مسجد دا دروازہ کھول کے پیر رکھیا تو اس دعا ختم کر کے اٹھ کے ادھا نام لے کے سلام دیتا ہے تو نہیں توجہ کی تھی بندہ کتھوں دا ہے کتھوں دا تے گیا کتے کھلوتا کوئی متھے تے نام لکھیا ہویا او بندہ مسیتی بیٹھا ہے اٹھ کے دا نام لے کے پہ سلام دے گے جیسے اس پرائے دے سے جو اس نام لے کے سلام دیتا تے اس پوچھ لیا بھئی ہاں بھئی تو میں نو کیویں جانداں تو میں نو کیویں جانداں تے تین میرا نام کہیں دسایا اس وقت اس پتہ کیا آکھیا اس آکھیا جیندی خاطر تو گھر چھوڑ کے آیا اسے تیرا نام بھی دسایا سچی گال جی اس پوچھا بھئی یار پوری گل دس تاکہ میرے تے گل واضح ہوئے اس بندے دا جواب سننا یہ دل کرے تو حضور نال وفا کرنی یہ باقی قسمت دیاں گلاں اس آکھیا میں ہموں سید تے گھر بچیاں دے رشتے دی وجہ تو ہموں پریشان بچیاں ہیاں جوان میں ایتھے تہجد پڑھ کے روزانہ حضور دی بارگاہ عرض کردا ہوں سونیا کوئی رشتے دا انتظام کر چھوڑوا بچیاں جوانہ دے رشتے دا سونیا کوئی انتظام کر چھوڑوا کل ایتھے دعا کر کے میں گھر جا کے سوتیوں میرے نبی نے مینوں اپنی زیارت کروائی اور سرکار نے فرمایا بہتے ڈنگ گزر گئے تینوں دعاواں کر دیں آج تیری دعا قبول ہو گئی کل اس ٹائم دے ہوتے اس مسجد دے وچ اس نام دا میرا امتی اس شکل دا آسی جے آوے تو انہوں اپنی بچی دا رشتہ دے چھڑے جے آوے تو انہوں اپنی بچی دا گھر میں تینوں اپنی بچی دا رشتہ دے چاچے تروڑی تے سونے نبی رشتے کرا چھڑے بس دل وقت تے دیر ایا کہ سونے نبی نال وفا کریے سمجھ آندی پئی کہ نہیں آئی تے انہاں جتنا با وفا جہان تے ہور لبنا اے باویں رشتہ داراں نو خون پہ پیواؤ نہ جس لے ٹائم آسی پچھا ہٹ کے کھلو ویسے تے رب دے یار ہوون کہ جنہاں دے نال ذرا جہی بھی وفا کیتی وقت آمنا پچھے تے سونے وفا پہلے فرما دینی ہے لجپالی حضور نے پہلے فرما دینی ہے اساں قبرت جانا پچھے تے سرکار نے انتظام پہلے دے فرما دینے لہذا انہاں دنیا والے نالوں بہتر ہے کہ سونے نبی نال یاری لاویے اے کدی دے کنارے دریا دی کدی دے کنارے جڑے لوگ راندے ہوئے نا وہ چھوٹے چھوٹے بالاں نوں بھی سبق دینے ہوندے وہ آدھے اوے پترو ملا نال ویر نہ پایا جے ملا جان دے ہو نا اور بیڑی چلان والا بچے نوں کہ نصیحت کر دین کہ ملا نال ویر کیوں وہ سمجھانے ہوئے آدھے لگنا پار تے ویر ملا نال لگنا پار تے ویر ساڑھے کڈی تے ڈیرین تے روزانہ ساڑھا بیڑی دے تے آن منجن ہے جب میں والا نال ویر پا لیا تے کہ نہیں راہ تے بوڑی کھلوتا ہو باویں اوکھے ہو تے باویں سوکھے ہو ملا نال بنا کے رکھو اے سبق دینے انہیں کدی آلے یہ ملا نال بنانی چاہی دی تاکہ ڈوب نہ جاویے اساں بھی پل سرات تو لگنا
پل سرات تو اتنے بیڑیاں نہیں کام آنیاں، سونے دی دعا کام آنا۔ اساں یاد پہ بھائی پل سرات تو لگنا تے مدینے والے نال ویر نہ پا کے ونجائے، کیونکہ انہاں دی دعا تو بغیر کسے لگ بھی نہیں سکنا۔ لہذا اس دنیا تے بھی سونے نال تعلق مضبوط کرنا تے اپنا جتنا وس لگ سکے سرکار دی ذات نال تعلق جوڑی رکھنا، جتنا تعلق مضبوط ہو سی اتنی سونے دیاں کرم نوازیاں زیادہ ہو سن۔ میری تقریر ختم ہو گئی، اللہ تعالیٰ تانوں مینوں عمل دی توفیق عطا فرماوے تے جے تعلق جوڑن دا ول سکھنا ہوئے اور کچھ نہ کر سکو تے تسبیح تے ہر ویلے نبی پاک دی ذات تے درود پڑھی رکھو، اٹھ دیاں باندیاں کام کرنے بے شک پٹھے وڈینے تے پٹھے گھٹنے بھی سرکار دی ذات تے حاضری لگدی راسی، انہاں نوں بھی پتہ ہو سی ساڈا غلام ایتھے وسدا ہوندا، ٹھیک ہے نا۔ تے انہاں اے کوئی نہیں ویکھنا بھائی پسینے والے کپڑے، پہلی حدیث ہی میں یہ سنائی کہ انہاں آکھیا ہاں بھاویں پسینے والے کپڑے رب تینوں جنت، لہذا اے کوئی چیز نہیں ویکھنی، اللہ دے نبی نال تعلق بنان دے تے ٹل لا چھڈو، ٹکا کے درود پڑھو، زیادہ تو زیادہ درود پڑھو تے حضور دی غلامی دے وچ آ کے اے آکھو کہ اسی تعلق حضور دی ذات نال جوڑنا، اور کسی نال بھاویں جوڑے تے بھاویں نہ جوڑے۔ اللہ تعالیٰ تواڈی میری حاضری اپنے دربار قبول و منظور فرماوے تے محفلاں دا مقصد ہی میرے بھراؤ ایہ جے کہ محفل سجان دا مقصد یہ ہا، قاری صاحب دا بھی تے میرے آن دا بھی مقصد یہ ہا کہ ساڈا تعلق حضور دی ذات نال جوڑ جاوے تے پکا ہو جاوے، پیڑا ہو جاوے۔ اللہ حضور دے نال رشتہ سانو قائم مضبوط رکھن دی توفیق عطا فرماوے، اللہ ساڈی دنیا چی حضور نال یاری قائم فرماوے تے آخرت چی یاری تعلق حضور دی ذات نال قائم فرماوے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔